ان یقولوا سمعنا واطعنا، اساں سن لیا تے اساں اطاعت کر لئیے۔ او ایس جملے نو اپنے گلے دی مالا بنا کے لے جانا، سمعنا واطعنا، سمعنا واطعنا، اساں سن لیا تے اساں او دیتے عمل کر کے وخا چھڑیا۔ میرے محترم پیارے بھائیو، تائیں تے مولانا محمد حسین شیخوپوری آگیا کر دے سن، اور تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آمادی، اور تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آمادی، اور جتھے نیویں پالئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، او یا من حدیث پیغمبر دی، او یا من حدیث پیغمبر دی، تینو عظمت ملے سلامان دی۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، کتے مالک سونے دا قرآن انج پیا اعلان کردہ ہے، آواز ہوندی ہے، فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولی لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔